قاضی ناصر بختیار صاحب کی خدمت مقدم ہے کہ وہ آؤں اور ساڈا سماعتاں کروں۔ ہم دے حال حال اس مالکاں، دے حال حال اس مالکاں، حاصل نے کمال اس مالکاں، دے حال حال اس مالکاں، حاصل نے کمال اس مالکاں، ہر درد دا دارو اے کلمہ، دکھ درد دسال اس مالکاں۔ شکلاں کردے گائیاں دے